غور کرنا بڑی توجہ نال سنو میں اس ہستی دا ذکر کرنا جے دینا حضرت یوسف انعام بھی مل گئے تے ویر بھی ٹر کے آ گئے 11 پتر اور 11 پتر آ گئے ٹر کے انہاں اپنے والد نے عرض کی تھی بابا مہربانی کرو اجازت دے اسی ویر نو لے جانا ہے میں بڑی جلدی تانوں اس کنویں تک لے کے جانا جڑے کنویں دے اندر حضرت یوسف علیہ السلام نے سٹیا گیا اللہ دے پیارے پیغمبر حضرت یعقوب علیہ السلام دی بارگاہ دے اندر 11 پتر آئے عرض کی دی ابا جان ساڈے تے یقین کرو اعتماد کرو اس اپنے ویر نو لے کے جناب علی اور سیر و تفریح دے اندر جانا چاہنے ہیں اللہ دے پیارے پیغمبر دے اکھاں وچوں آنسو آ گئے فرمایا بیٹا میں تانوں اجازت دے دیاں پر مینوں ڈر پیا لگدا ہے بابا جی کا دا ڈر لگدا ہے فرمایا کتھے میرے پتر نو بھیڑیاں نہ کھا جائیں اور تساں غافل ہو جاؤ مصروف ہو جاؤ انہاں جناب علی عرض کی تھی میں قرآن دا ترجمہ کرنا چاہنا ٹائم بالکل تھوڑا ہے انہاں عرض کی تھی بابا جی ساڈے نال جا لین دو اسی حفاظت کران گے جیلے 11 ویرون اس ویر نو بھیڑیاں نہیں اٹھا سکدا ابو جان دی اسی دی حفاظت کران گے اللہ دے پیارے پیغمبر نے فرمایا جڑا نظارہ میری اکھ ویکھ رہی ہے تساں نہیں ویکھ رہے تانوں پتہ ہی نہیں جو میں ویکھ رہا تانوں نظر نہیں آندا تیار ہو گئے انہاں کیا ابو جان صبح ساڈے نال روانہ کرنا ہے اللہ دے پیارے پیغمبر جدوں رات گزری حضرت یوسف علیہ السلام نو روانہ کیتا ہن 11 بھائی نے واری اٹھا دینے حضرت یوسف علیہ السلام دی نظر اپنے باپ دے چہرے تے اور باپ دی نظر اپنے یوسف دے چہرے تے لے ہو یار حوالے رب دے تے میلے 4 دیناں دے لائے او یار حوالے رب دے تے میلے 4 دیناں دے اس دن عید مبارکی ہو سی جس دن پھر ملیں گے توجہ ہے باپ دی نظر پتر دے چہرے تے پتر دی نظر باپ دے چہرے تے اللہ دے پیارے پیغمبر دو پتر جدا ہوندہ پیا ہے حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ نے کمال کر دیتی فرمایا جدوں کسے دا ماہی وچھڑے جدوں کسے دا ماہی وچھڑے او کون روے تھوڑا او سب روگاں دا روگ محمد تے جس دا نام بھی چھوڑا ہاتھ اٹھا کیا کو سبحان اللہ ہن میں تو جلدی لے جانا یوسف دی قمیض دے ہوتے غور کرنا میرے نبی دے غلاموں اللہ دے پیارے پیغمبر حضرت یعقوب علیہ السلام دے اکھاں تو جل ہو گئے حضرت یوسف نو لے گئے کنویں دے اندر ایک قرآن موجود ہے جدوں حضرت یوسف علیہ السلام نو رسا بن کے کنویں دے اندر سٹن لگے خالق کائنات نے فرمایا میرے پیارے جبرائیل یا اللہ حکم فرمایا جلدی جا اے رسی بعد چ کٹن یوسف نو پراں تے پہلے چا لینا ہے
قبلہ حاجی بشیر صاحب میرے نبی دے تمام بزرگ میری گل سن لو. ایک دن مدینہ پاک دے اندر حضرت جناب جبرائیل نے میرے نبی دے سامنے بیٹھ کے عرض کی تھی آقا تواڈا بھی بڑا مقام ہے, حضرت یوسف دا بھی بڑا مقام ہے, حضرت یعقوب دا مقام ہے. میرے نبی نے فرمایا جبرائیل دس تیری پرواز کتنا ہے, تیری طاقت کتنا ہے؟ عرض کی تھی اللہ دے پیارے نبی اور تے مینوں کوئی گل دا پتہ نہیں پر اتنا پتہ ہے سونیا جدو یوسف نو بھائیاں نے کنویں دے اندر سٹیا ہے میں سدرا تے بیٹھا سا, اللہ نے مینوں حکم فرمایا جلدی جا کنویں دے اندر انہاں رسی بعد چ کٹی ہے کنویں وچ میں پہلے آ گیا. اچھی بولو بابا جی آجو آجو اگے آجو اتھے آجو میرے کو فرمایا رسی بعد چ کٹی میں پہلا آیا. اچھا ہون کمیز جیڑی حضرت یوسف علیہ السلام نے پائی سی ہون ذرا سنو کمیز آئی کتھوں پر اچھی سبحان اللہ. جدوں اللہ دے پیارے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام چیخے دے اندر گئے, اللہ فرمایا جبرائیل جنت وچوں کمیز لے جا تے میرے خلیل نو پہنا دے. اچھا وہ کمیز انج دی نہیں سی جی میں تواڈی میری ہے, ہاں وہ سی نور دی کمیز. اے جی میں فرشتے کندیاں تے بیٹھے نا پار محسوس ہوندا ہے نہیں ہوندا, فرشتے بیٹھے نے پر پار محسوس کیونکہ نور دا پار نہیں ہوندا, نور لطیف ہوندا ہے. تے کمیز جڑی سی نور سی. اللہ دے پیارے پیغمبر دی بارگاہ دے اندر کمیز لے آندی اور اللہ دے پیارے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام نو کمید بنائی, کمید پا کے آپ اتے تشریف لایا ہے 40 دنوں تو بعد. اور حضرت ابراہیم علیہ السلام تو کمید حضرت اسحاق علیہ السلام نو ملی اور حضرت اسحاق علیہ السلام نے وہ کمید مبارک حضرت یعقوب علیہ السلام نو پیش کی تھی. اور حضرت یعقوب علیہ السلام نے جدو اپنے بیٹے نو جدا کرن لگے روانہ کرن لگے آپ نے اس کمیز دا تمیز بنایا, تمیز بنا کے فرمایا بیٹا یوسف ابو جانکم فرمایا بیٹا جلدی کر اے کمیز گلے وچ پا لے جتھے مشکل پوے گی مشکل حل ہو جائے گی. اے کمیز مشکل حل ہو جائے گی. اللہ دے پیارے پیغمبر نے پایا کنویں چ پا گئے, جناب جبرائیل نے حکم ہویا جلدی کنویں جا, وہ تویز کھول کے کمیز کڈ کے حضرت یوسف نو پہنا دے. اللہ دے پیارے پیغمبر دے گل دے اندر وہ نور والی کمیز پہنائی گئی. آپ صحیح سلامت تشریف لائے. پھر او کمیز سی کہ جدو دوسری مرتبہ ویر گئے نا حضرت یوسف علیہ السلام پوچھے سناؤ توڑے بابے یعقوب دا کی حال ہے؟ انہاں کیا بابے یعقوب جڑے نے اکھاں دے بیٹھے نے. فرمایا اچھا اکھاں دے بیٹھے نے جی. فرمایا اگے بھی تساں کمیزاں لے گئے ہو پر سکھ نہیں پہنچا, اے کمیز لے جاؤ بابے دی اکھ کھل جائے گی. اے کمیز لے جاؤ. جدوں کمیز لے کے آئے نا حضرت یعقوب علیہ السلام نے پیش کی تھی. آپ نے فرمایا ہن میں قرآن دی آیت نہیں پڑھتا ترجمہ سن لو. آپ نے فرمایا میری قوم دے لوگوں کٹھے ہو جاؤ, میرا بڑھاپا ضرور ہے پر گل میں سچی کرن لگا آج مینوں یوسف دی خوشبو آ رہی ہے. گڑ گڑا کے کو سبحان اللہ, اچھیا کو سبحان اللہ. وچ کمیز دا ذکر نہیں, فرمایا آج مینوں یوسف دی خوشبو آ رہی ہے کہ میرا یوسف جتھے بھی ہے صحیح سلامت ہے. حضرات محترم اللہ تعالیٰ ان پیاریاں دے ذکر دے برکت نال اللہ اس پورے مجمع دی خیر فرمائے. اللہ زمان دی زندگی برکتاں عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ.